پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ وہ قوماں ضرور اپنے مشن وچ کامیاب ہوندیاں جیڑی اپنے موسنا غازیاں اور شہیداں کو نہ صرف یاد رکھتی ہیں بلکہ انہاں دے نقش قدم کو اپناندیاں۔ کشمیری قوم بھی اپنے شہیداں کو نہیں بھولی بلکہ انہاں دے دلاں وچ شہیداں دی یاد ہر گزردے تہاڑے دے نال تازہ ہوندی ہے۔ غاصب بھارتی فوج سن اپنا حق منگنا دی پاداش وچ کشمیر وچ جڑے 96,000 تھی زیادہ لوگ شہید کیتے ہیں انہاں وچوں ایک شخصیت شیخ عبدالعزیز ہوراں دی بھی ہے جنہاں دا 14واں یوم شہادت آج بڑے احترام و عقیدت دے نال منایا جا رہا ہے۔ شہید شیخ عبدالعزیز جموں دے ہندو انتہا پسنداں دی طرفوں وادی کشمیر دی معاشی ناکہ بندی دے خلاف آزاد جموں کشمیر دی طرف ایک بڑے مارچ دی قیادت کردے ہویاں اوڑی دے مقام اتے بھارتی گولیاں دا نشانہ بنے۔ شہید شیخ عبدالعزیز سن اپنی پوری زندگی تحریک آزادی کشمیر واسطے وقف کی تھی۔ انہاں سن اپنی زندگی دا زیادہ عرصہ بھارت دے زندان خانے وچ اذیت وچ گزاریا لیکن ان تمام تر تکلیفاں دے باوجود باطل دے سامنے سر تسلیم خم نہیں کیتا۔ شیخ عبدالعزیز شہید دا ایک ہی نعرہ آسا آزادی یا موت جڑا وہ آخری ساہ تکل لیندے رہے۔ شیخ عبدالعزیز سمیت جملہ شہدائے کشمیر بھارتی قبضے دے خلاف مزاحمت دی علامتن کشمیر دے شہیداں سن جڑا دیوا اپنے لہو دے نال روشن کیتا ہے وہ ہمیشہ فروزاں رہسی۔ کشمیری قوم اپنے شہیدان دی قربانیاں کو کسی بھی صورت وچ نہ بھول سن۔ شیخ عبدالعزیز مقبوضہ ریاست جموں کشمیر دے پاکستان دے نال الحاق دے پرجوش وکیل آسے۔ کشمیری عوام اپنے شہیدان دے لہو نال کسی کو بھی غداری کرنا دی اجازت نہ دیسی۔ شیخ عبدالعزیز سمیت جملہ شہدائے کشمیر کو خراج عقیدت پیش کرنا دا بہترین طریقہ یہ ہے کہ انہاں دے مشن کو پائے تکمیل تک پہنچایا جائے۔